رہے نے اور رہی میرے اور تواڈے نصیب تے مقدر دی بات سنیے اجے انسان دنیا دے اندر پیدا نہیں ہوندا اللہ الرحمن نے قرآن کریم دے اندر انسان دی پیدائش دے جن مراحل دا تذکرہ فرمایا انسان دا مقدر اور ساڈا نفع تے نقصان اور انسان دی تقدیر کدو تو یہ نوشتہ تحریر کیتا جاندا ہے اللہ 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 اجے دنیا دے اندر انسان پیدا نہیں ہویا آواز آندی ہے اللہ تعالی فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن خالقین اجے انسان دنیا دے وچ نہیں آیا تصور بھی نہیں اللہ تعالیٰ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ اسا انسان نو مٹی دے ساتھ تو پیدا فرمایا ثم جعلناہ نطفۃ فی قرار مکین پھر اسا انسان نو پانی دی ایک پلیٹ دے اندر محفوظ فرما دیتا ثم خلقنا النطفۃ علقۃ پھر ماں دے رحم دے اندر یہ نطفہ 40 دن دے بعد ایک لوتھڑے دی شکل اختیار کر گیا ثم خلقنا المضغۃ علقۃ پھر گوشت دی ایک بوٹی دے اندر تبدیل ہو گیا اور گل مولانا بڑی پیاری لکھی آندے نے مٹی کولو تو پانی بنے ہو پھر جوک تے جوکو بوٹی وقت متعین وچ شکم مائی دے آ تیری صورت بنی جلوٹی بچہ بن مڑ جگتے آئیو ہن بنی پھرے لنگوٹی پھر شیر جوانا مڑ بڑھڑا ہوئیو ہن ٹورے نہ بینا سوٹی جو سکھیا سب بھول گیا تینوں تیری سوک گئی گردن موٹی دنیا تے ضائع کر لیو آجز رب عقبہ کرے نہ کھوٹی او اینے جو طوفان اٹھانا ہے او دا بیڑا غرق کرنا او دے بارے مندہ سوچنا فلانے دے گھر ترفلات اٹھا دیا فلانے دے نال اپنی دشمنی کرنا اور سوچ تیری اوقات تے تیرا ماضی کی ہے اللہ تعالیٰ فرمان دینے ثم جعلناہ نطفۃ فی قرار مکین ایک پانی دے نطفے پانی دے قطرے پانی دی پلیٹ اللہ نے تیرا
وجود پیدا فرما دیتا ہے. ہن آئیے حدیث مصطفیٰ دی طرف، کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. امام بخاری رحمہ اللہ نے اپنی صحیح البخاری دے اندر 561 نمبر تے جڑی روایت نقل فرمائی ہے نا، ایسے قرآن پاک دی آیت دی تفسیر میرے مصطفیٰ بیان فرما رہے نے. پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک